آئی جادا فرماتے نے میں دنیا دی اکھے میں نال مینوں بچا لیا نہیں نوجوانوں جڑے ویلے قیامت دا دن آوے گا انجی سارے نے ٹولیاں بنا کے جنت والے جانا ہے اس کتے نے بھی جنت والے جانا ہے میرا ایمان کہندہ فرشتیاں جنت دے دروازے سے کھلا اور کے پوچھنا ہے او ذات دے کتیاں جنت وال کدھر آ رہے ہیں انہیں اکھنا ہٹ جاؤ نہ کلا نہیں آیا میں اونانا یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ فرمائے حاجی جا رہے نے اپنے ابو نال حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کا میں تے رکھیا جو بھائی اللہ نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتيلا جنیاں میں قرآن دیا آیتہ پڑھیاں انہیں سارے دا ترجمہ کسے بابے کو کرواواں تے انہیں آکھا سی کہ لگی والیاں دی اکھ نہیں لگ دی لگی والیاں دی اکھ نہیں لگ دی یا رفیق تو تارے گندہ رو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے انہوں میرا دل کردہ ترجمہ میں پیرے باہو کو کروا کے دے وہاں جدہ مرشد کوئی نہیں ہے چپ روے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ عربان دے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیا بے تے دنے بہت حیرانی ان ربک یعلم انک تقوم ادنی من ثلثی اللیل ونصفہ وثلثہ وطائفۃ من الذین معک ترجمہ ابن دراتی رتی انہاں نیند نیا بے تے دنے بہت حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی بھی وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان بنا تھی باہوں
جنا ملیا پیر جیلانی پیر باہو نے فرمایا راتی رتی انہاں نیند نہ آوے فرماتے نے رات ساری گزر جاندی انہاں نے ایک رتی نیند نہیں آؤں کیوں کیونکہ جنہ دی اکھ ماہی نہ لگ جے پھر انہاں دی اکھ نہیں لگ دی رات تقریباً پونا ایک ہو گیا تسی انج بیٹھے ہو جو میں محفل ہون شروع ہوئی ہے تو ہنو نیند بھی آئی ہے تسی نہیں جا رہے تسی اپنے نرم گداز بستر چھوڑ کے آئے ہو اپنی دکان مکان اولاد تسی سوشل میڈیا سارا فیس بک واٹس ایپ ٹک ٹاک یوٹیوب فلمہ ڈرامے گانے کتنا کچھ چھوڑ کے انہیں قربانیاں دے کے پیٹرول دا خرچہ کر کے اتھے آکے زمین تے بغیر ٹیک لگاواں تو بیٹھے ہو وہ کیڑی چیزیں جنہیں تو ہنو مجبور کیتا کہ رات 1 بجے آکے تسی اس کھلے میدان وچ بیٹھ جاؤ ایدہ مطلب ہے تو انہوں عشق دی رمز دی سمجھ آ گئی کہ تو انہوں کو سکون انہاں ساریاں چیزاں چا نہیں ملیا جڑا تسی ذکر مصطفیٰ آوے چلے ون واسطے آئے ہو گھر چکا زدی بچہ ہوئے نا چھوٹا بچہ تے ماں لے آکے کہندی شاہ جی انہوں دم کر دیو آسی صاحب انہوں دم کر دیو انہوں نظر لگی یہ زد بڑی کر دائے نہ سوندہ ہے تے نہ سوند دیندہ ہے ایدہ مطلب ہے کہ گھر چکا زدی بچہ ہوئے نہ سوندہ ہے نہ سوند دیندہ ہے صوفیاء فرماتے نے کہ عشق زدی بچے بر گئی ہوندہ ہے اے بھی آجے تے نہ سوندہ ہے تے نہ سوند دیندہ ہے میں نہیں ہے نہ ولیہ دیا راتہ مسلیاں تے جا کے گزر دیا عشق آجے تے نہ سوندہ تے نہ سونو دے دے وہ بھی کوئی عشق ہے جڑا انسان نو بستر تو اٹھا کے مسلح تے ہی نہیں بٹھائے وہ بھی کوئی عشق ہے اللہ والے دی جدو اکھ لگ جاندی نا اپنے مالک دے نال پھر انہاں دی اکھ نہیں لگ دی انہاں نو پتا ہوندہ کہ راتی اٹھنا تے جاگنا تے پھر رب نال ملاقات ہونی ہے اس گل دی شاہ جی میں نو سمجھنے سی آؤں دی کہ اللہ والے ایک ایک رات ایک ایک سجدے چکے میں گزار لیں دے سا پر آج جدو دا سوشل میڈیا آیا نا تے ٹک ٹاک تے فیس بک تے میں ویکھنا نوجوان ساری رات سکرولنگ کر دیں گزار دیں دیں تو کہندرے رات دا پتہ ہی نہیں لگا کڑے ویلے گزر گئی پھر میں نو سمجھ آئی کہ انسان نو جتھے لذت ملے نا انہوں وقت دا پتہ نہیں چل دا تینوں لذت ایتھے مل دی ہے انہوں نے لذت ایتھے مل دی ہے سارے سکون دی تلاش ہے جی نا انسان کو کوٹھی ہوئے کار ہوئے بنگلہ ہوئے وفادار بیوی ہوئے با ادب اولاد ہوئے بینک بیلنس ہوئے نوکر چاکر ہون پر دل چے سکون ہی نہ ہوئے تے کی کرنی ہو ساریاں لذتاں تے ہوئے ککھاں دی کلی تے ہوئے سکون پھر اصل دولت سکون ہے نا اصل دولت سکون ہے نا میری ملت نوجوانوں لوگوں نے سکون موبائل چ ملتا ہے پر اللہ والے نے سکون مسلح تے ملتا ہے انہوں نے پتہ نہیں لگتا رات کیڑے ویلے گزر گئی وہ کہندے نے ازل تو لے کے اب تک کدے ایک ہی رات بن جائے میں وہ ساری رات ایک سجدے کی گزار کے ٹر جاؤں یہ میں تو انہوں نے جگراتے وال لے گیا تے ساری تقریر جگراتے تو ہو جانی ہے پر میں جگراتے دا نہیں میں جاگن والے دا ذکر کرنا لفظ ولید 18 معنی کتنے اللہ علی قاری رحمت اللہ علیہ نے مرقات اندر لفظ ولید 1.5 درجن 18 معنی لکھے اگر ایک ایک معنی کا گفتگو کریے تو علیحدہ علیحدہ تقریر لفظ ولید پہلا معنی تے ترجمہ ہے الولی الوارث ولی او ہوندہ جڑا وارث ہوئے ہونا اللہ بھی ولی ہے وہ بھی وارث ہے قرآن کے اندر رسول بھی ولی ہے وہ بھی وارث نے آج جڑا تسی تے گڑی تے سٹیکر لگا لے دو نا اللہ نبی وارث تے کئی بیلی کہندے نے اللہ تے وارث ہے نبی کے میں وارث ہے بھائی نبی انج وارث ہے حضرت انس بن مالک دی امی جان حضرت انس نو بچپن چ میرے نبی کو لے آئیاں تے کہہ لگی یا رسول اللہ میرا بچہ یتیم ہو گیا ادا باپ دا سایہ اٹھ گئے تے ہاتھ جوڑ کے تو رو کے کہنے لگے میرے پتر دا وارث کون ہے دا والی وارث ہے میرے آقا نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ فرمایا میں تیرے پتران دا دنیا چ بھی وارث ہاں تے آخرت چ بھی وارث ہاں پتہ لگ گیا اللہ تے وارث ہے نبی بھی وارث ہے ان قرآن کے اندر کہ ولی بھی وارث ہے آؤ در رب دے قرآن کو پوچھئے کہ یا اللہ ولی کادا وارث ہے صداد عرص مبارک تے آن والیو آؤ در ولی دی وراثت وکھئے ولی کادا وارث ہے پڑھئے قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا
کوئی اور محفل ہوندی نا تے میں پوچھنا سی لنگر ہے کہ نہیں. ایتھے عرس ہے تے ایتھے تے لنگر ہے ہی ہے بھائی. پوچھن دی لوڑ ہی کوئی نہیں. تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو, بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاندا ہے. تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے آئی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جدہ کھائیے او دا ہی گائیے, جدہ لنگر مدینے ہوں دا اچھا بولے سبحان اللہ. اللہ نے رشاہ فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ. پروردگار نے رشاہ فرمایا تسی اپنے زرتے زیبرتے زمین دا وارث اپنی اولادہ نو بنا دے ہو. اللہ فرماتا میری اولاد کوئی نہیں, میرا پتر کوئی نہیں. فرمایا تسی اپنی زمین دا اپنے پتران نو وارث بنا دے ہو. فرمایا میں اپنے ولیاں نو اپنی زمین دا وارث بنا دیتا ہے. عرض کی تھی اللہ کیا ولی صرف زمین دا وارث ہے؟ اللہ نے فرمایا نہ ولی دی وراثت نو ایڈا چھوٹا نہ سمجھے آج. پروردگار نے ارشاد فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. جڑا میں پڑھنا پیا یہ بھی تے قرآن ہے نا. لوگ قرآن حدیث پڑھ کے کہتے ہیں بابے شاہی کوئی نہیں. تے میں بھی تینوں قرآن حدیث پڑھ کے دساں بابے تے شاہی بڑی نے. تو تسی عجب ہی نہیں بولے سبحان اللہ. اچھا جی اللہ نہ کرے کو فوت ہو جائے نا تو لوگ شام نو دے گھر فاتحہ پڑھن جانتے دعا پتہ کی کر دینے اللہ انہوں جنت الفردوس دے بے. کیڑی جنت؟ سارے بولو کیڑی؟ جنت الفردوس. 8 جنتہ نے 8 طبقے نے جنت دے. جڑی سارے تو اچھی تے بلند جنت دے نا انہوں جنت الفردوس کیا جاندے. موجہ ہی موجہ تے اسی کہنے جنت الفردوس دے میرا ربا. تے قرآن چا رب پتہ کی کہندے اللہ فرماتا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا. رب فرماتا او جڑی جنت الفردوس دعاواں چ منگنا ہے نا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. فرمایا جڑی جنت الفردوس دعاواں چ منگنا اسے جنت دا وارث میں ولیاں نو بنا دیتا. پہلے اعلان کر دیتے ہیں. فرمایا جنت بھی یہ نہ دی تے زمین بھی یہ نہ دی. فرمایا میں اپنی زمین دا وارث اپنے ولیاں نو بنایا ہے. اپنے ولیاں نو بنایا. قرآن نہ ہوئے میں دو مدارہ ان الارض یارثھا عبادی الصالحون. فرمایا وہ جڑے میرے صالحین بندے نے نا صالحین یاد رکھو نیک ہور ہوندا تے صالح ہور ہوندا ہے. نیک او ہوندا جڑا نماز پڑھے روزہ رکھے حج کرے زکات دے اے دا فائدہ انہوں ہی ہے. نیک او ہوندا جڑا آپ نیک ہوئے. صالح او ہوندا جڑا مندر کو بھی گزرے نا تے ہندوؤں نو کلمہ پڑھا کے نال لے جاوے. او صالح ہوندا. اللہ فرماندا جڑا صالح ہوئے نا پھر نماز وچ نمازی پتہ کی کہن گے السلام علینا وعلی عباد اللہ الصالحین. فرمایا صالح بن کے قبر چ ٹر جا قیامت تک نمازیاں دا سلام ہوندا رہے گا. تے اسی انہاں قبراں تے جانے جڑی صالحین دیاں قبراں نے جڑیاں صالحین دیاں قبراں تے اسی اگر معاذ اللہ قبر پرست ہوندے تے ایتھے اور بڑے قبرستان نے اسی اوتھے کیوں نہیں گئے؟ اسی ولی دی قبر تے کیوں جانے ہیں؟ اسی داتا صاحب تے بابا فرید دی قبر تے کیوں جانے ہیں؟ ایدہ مطلب ہے ساری قبراں تے اسی بھی نہیں جاندے. اسی انہاں قبراں تے جانے ہیں جڑے السلام علینا وعلی عباد اللہ الصالحین جنہ وچ نماز وچ بھی سلام پڑھیا جاندا ہے نا. اسی انہاں صالحین دیاں قبراں تے جانے ہیں. انہاں دے نال ہی رب نے جنت الفردوس دے وعدے کیتے. فرمایا انہاں نوں میں جنت دا وارث بنا دیتا. لے چلا میاں صاحب دے دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. عربِ گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں قلم ربانا
بھائی قلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیاں وانو رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے ولیاں نو رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے میں تینوں دسائیں کادے کادے وارث نے حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ دے چند مرید آئے تھے وہ کھاندے پیندے سن مربیاں دے مالک سن انہوں نے عرض کی تھی بابا جی تو کل مہمان بڑے ہوندے نے ہر ویلے لنگر پکدا رہندا ہے تے بابا جی اے جڑا زمین دا مربع ہے نا اے اسی تواڈے نام لگا دیتا ہے تھے جتنی فصل ہوئے وہ ساری لنگر شامل کرو قیامت تک سانو ثواب ملتا رہے گا بابا جی زمین دا ٹکڑا رکھ لیا تو تھے فصل لوگوں نے لنگر پکوا کے کھا رہے تسی داتا صاحب رات 2:30 بجے بھی جاؤ نا تے لنگر کھانا کھلا ہوندہ ہے بابا فرید دربار تے جاؤ کوئی نہ کوئی لنگر مل ہی جاندہ ہے کچھ نہ ملے تے شکر تے مل دی ہے نا داتا صاحب تے بابا فرید دربار دے جو ہی دروازے چو نکلو سامنے ہوٹل نے انہاں ہوٹلیں چا کھانا کھاؤ نا تو تسا جو اٹھنا نہیں تے کھانے دا بل پہلے آ جانا کہ تسا کھانا کھا دے دا بل دیو تے سامنے دروازہ داتا صاحب دا اتھے جنہ مرضی کھاؤ کدے بل نہیں آیا اوہی خانقاہ نظام جڑا مدینہ طیبہ تو ٹریا او جڑا صفحہ دے او سا تھڑے تو ٹریا کہ میرے نبی صفحہ دے بیٹھے انہاں فقیر صحابہ نو اپنے گھر چو لنگر کھانے چو لنگر بھیج دے سان تو انہاں دا گزارہ ہی محمد دے ٹکڑیا تے ہوندہ سی اوہی خانقاہ نظام جڑا آج تک 1500 سال تو چلا رہے گرامی قدر حضرات بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے زمین رکھی چند دن بعد قبضہ گروپ والے آگے انہوں نے کہا بابا یہ زمین تے ساڑی ہے فرمایا بھائی بیلیوں میں نو تے میرے مریدہ نے تحفہ دیتا ہے نظرانہ دیتا ہے انہوں جا کے قاضی دی عدالت ہوتے نا ویچنا بابا جی تے مقدمہ کر دیتا جدو بابا جی قاضی دی عدالت چ پیش ہوئے نا تے قاضی کہنے لگا بابا یہ زمین کی دیئے تے بابا فرید قرآن پڑھیا تے فرمایا قرآن تے کہندہ ان الارض یریثھا عبادی الصالحون قرآن تے کہندہ زمین ولیاں دی ہے قاضی کہنے لگا بابا جی کوئی رجسٹری کوئی کارڈ کوئی گارنٹی کارڈ کوئی سرٹیفکیٹ کوئی سند کوئی کاغذات ہیں کوئی انتقال کوئی آپ نے فرمایا بیلیا منو تے مریدہ نے نظرانہ دیتا ہے میرے کل کوئی ادھی رجسٹری کوئی انتقال کچھ بھی نہیں قاضی کہنے لگا پھر بابا زمین تیری تے نہ ہوئے تے بابا فرید مسکرا کے فرمان لگے قاضی صاحب جی گل کاغذاں تے یاگیے تے پھر انج کرنے ہیں کاغذ کی کرنے ہیں آج اس زمین کو لوگ پوچھ لینے ہیں تو کی دیئے ہیں قاضی کہنے لگا بابا مت ماری کی کدے زمینہ بھی بولیاں نے فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دیئے نوجوانوں جڑے ویلے وقت مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا جی اپنے مریدہ نہ لا گئے جڑے ویلے پہلی دے بننے دے کھلو گئے بابا فرید قاضی نو فرما دینے قاضی پوچھ زمین کی دیئے قاضی زمین والوے کے کہنے لگا زمین تو کی دیئے زمین دے ذرے ذرے چویا بہت آئی او قاضی یا قاضیہ نے آپ لے کھیچنا لے جائیں اے دنیا دی زمین بھی فرید دیئے او جنتی زمین بھی فرید دیئے زمین بھی فرید دیئے تے او زمین بھی فرید دیئے قرآن نے دسیا کہ زمین دے وارث نے ایک کمائی آئی بابا جی کو توجہ ہے بھائی نا اے جڑے تسی بابے فرید دے گوانڈ رہندے ہو بابا فرید دے نا تے تسا سبحان اللہ نہیں اکھنی تے کی کشمیر آلے آکے اکھنی بھائی لنگر تسی کھائے جاندے ہو تے سبحان اللہ کسی اور کہنی اچھا بولو سبحان اللہ ہاتھ چکو میں نو پتہ لگے میں جوندے جاگ دے چھ بیٹھا سبحان اللہ مائی آگی بابا فرید کلتے کہنے لگی اے فرد الفرید اے فرد الافراد اے فرد واحد اے زہد الانبیاء بابا جی فرید میری صبح بیٹی دی شادی ہے تے کوئی مدد کرو
بابا فرید رحمت اللہ علیہ کل اس ویلے کوئی دنیا دا مال نہیں سی وقتی طور تے آپ نے انج ویکھیا تے اس سامنے ایک مٹی دا ڈھیلا مائی نو فرماندے نے مائی جی او مٹی دا ڈھیلا پکڑ کے لے آؤ مائی لے آئی اے اس طرح کر کے نا تلی تے رکھ کے نا مٹی تے بابا جی نے فرمایا لا الہ الا اللہ محمد رسول اللہ انج پھوک مار کے تے مٹی دا ڈھیلا مائی نو پکڑایا بابا جی دے ہاتھ وچ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھ وچ گیا تے سونے دا ڈھیلا فرمایا جا بی بی ہن بیٹی دی شادی دے اخراجات کر عورتاں بڑیاں ناقص العقل ہوندیاں ناقص العقل دا اے مطلب نہیں کہ انہاں دی عقل ناقص ہوندی ہے اے ناقص جڑا ہے فائل دے وزن تے وے اے دا مطلب ہے اے عقل نو ناقص کر دیندیاں نے اے ناقص العقل نے او عورت نے ڈھیر لا لیا مٹی دا تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی سویرے اٹھ کے ویکھیا تو مٹی دی مٹی آکے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا ہے تو میں بھی اسے نبی دا پڑھیا ہے تو ایک باری کلمہ پڑھ کے پھوک ماری مٹی سونا بن گئی میں ساری رات کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی ہاں بابا فرید مسکرا کے فرمان لگے کلمہ تو ایک نبی دے پڑھیا ہے پر زمین تا وارث میں بن کے آیا تو وہاں بن کے آئی مٹی دی خاصیت نہیں بدل دیتا سونا بنا دیتا پڑھے لکھے نوجوان نو تسی آکھو گے آسی صاحب کتابی گلہ نے یاد رکھو بابا فرید نے فرمایا بی بی اسی ولی کو مٹیاں نو سونا بنان نہیں آئے اسی تے دسن آیا کہ جے ولی پھوک مارے تے اس مٹی دا سونا بن سکتا ہے تے بندہ تیرا وجود بھی ایسے مٹی دا بنیا تسی نہیں سمجھے تے میں ہور آسان کرا سارے نو گل سمجھ آ جائے مٹی دا ڈھیر پیا ہوئے او 10 سال پیا رہے 20 سال پیا رہے 30 40 50 100 200 سال پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے کولو کمہار گزر جائے تو کمہار اس مٹی نو اٹھا کے نال لے جائے او جا کے انہوں گو کے تے پھر انج کرے گا یا دا پیالہ بنا دے گا یا دی ہانڈی بنا دے گا یا دا طباق بنا دے گا یا دی کنالی بنا دے گا یا دا کو سونا جا برتن کو ظروف سونا جا بنا دے گا اے دا مطلب ہے مٹی پہی رہن دی تے ڈھیر دا ڈھیری سی ہاتھ کاریگر دے لگے سونے جی شہ بن گئی او بندے تو بھی مٹی دے بڑے ہیں پہ رویں تے ڈھیر دا ڈھیری ہیں ہاتھ کاریگر دے لگ جائے تو سونے جی شہ بنا دے تو ہاتھ تے کاریگر دے لگ کسی اللہ والے دے ہاتھ تے لگ پھر ویکھ تیرے وجود دی مٹی نو کی سونا بنا دے گا پھر تینوں کچھ نہ کچھ ضرور بنا دے گا پر کسی اللہ والے دے ہاتھ تے لگ کسی دے نگاہ بچ تے آ میں نے جپڑیا کرنا بندے رب دے آئے نظر کر کے آئے تقدیر بدل دے بندے رب دے نظر کر کے آئے تقدیر بدل دے اے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے لکھی ہوئی قلم والی تحریر بدل دے او لکھی ہوئی قلم والی تحریر بدل دے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دیں دے لا يرد القضاء الا الدعاء حضور نے فرمایا تقدیرہ نہیں بدل دیاں پر دعاواں تقدیرہ بھی بدل دے دیا بندے رب دے نظر کر کے اقبال نے فرمایا نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں اگر ہو ذوق یقین پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں ایک نگاہ والی کرنا ایک نگاہ سنا دے مانگل تھوڑا جا حولا بولو پینڈ آواز نہیں جانی چاہی دی تے ہاتھ بالکل نہیں چکنا مت کے دے کوئی شہید ہی نہ ہو جائے میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا ساری دنیا میں پھر لئے پر میں نے آپ پتا شاہ جی لگا کہ کئی بیلی کروں صلاح کر کے اندھنے کہ مولوی ٹیل لالے میں نہیں بولنا
انہاں بیلیاں نو 26 سالہ چ میں بھی نہیں جب بلا سکیا جڑے بغیر صلاح دے آئے نا او بولو سبحان اللہ اے پائی غلام مصطفیٰ بڑا ڈاڈا بندہ ہے نا میں نے وقت لوگوں کو نہیں سبحان اللہ کروان دے ہو تے اے بیلی تھوڑے کو بولے ہی نہیں روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جائے لوگ پوچھیں تیرے گلے نو کی ہویا آکھی ولیاں دے ڈیرے تے گیا سا تھے شانہ بیان ہو دیا سر میں سبحان اللہ کہتا رہا میری ملت نوجوانوں ولیاں دی نگاہ ہو جائے تے تقدیراں بدل جان دیا یا جو اصحاب کہف جڑے رات نو نکلے عیسیٰ علیہ السلام دے امتی سان تے وقت دا بادشاہ دقیانوس ہر اس بندے نو قتل کر دیندہ ہے جڑا عیسیٰ دا کلمہ پڑھ دے نوجوان وزیران دے بیٹے سن بڑے امیر بچے سن تے او راتوں رات اپنا شہر چھوڑ کے نکلے کہ کدھر بادشاہ نو پتہ لگ گیا کہ اسی عیسیٰ علیہ السلام دے امتی یہاں تے اسانو قتل نہ کر دے بھی او مرتبہ ولایت ہوتے سن نوجوان اور راتوں رات نکلے تے چھوٹا جا سرخ رنگ دا ایک کتا بھی انہاں دے پیچھے لگ گیا ایک ولی نے دھتکار کے کتے نو آکھیا کہ تو بھونکے گا کو فوجی کو پولیس والا ویخ لوے گا اسی قیدی ہو جانا پھانسی لگ جانا ہے تیرا جانا کچھ نہیں تے کتا پکار کے کہنے لگا نہ میں پونکاں تے نہ میں ٹونکاں تے نہ میں شور مچاواں ہورے نسبت پاکاں لوکاں کتے میں بھی بخشیا جاواں میں اپنی بخشش دی نیت لے کے توڑے پیچھے جا رہے میں نہیں بھونک دا انہیں اکھے جڑے ولیاں نو بھونک دینے نا میں انہاں چنے جڑے ولیاں نو بھونک دینے میں انہاں بھی چنے الغرض ولی جا کے نا ایک غار اچھا آرام کر لگ پہ تے سو گئے تے کتا غار دے دروازے اگے نا سو گیا 309 سال ولی سوتے ہی رہے 309 سال کتا باہر سوتا رہا 6 مہینے بعد ولی آندے نے فرشتے تے او آکے تے انہاں ولیاں دی کروٹ بدل جاندے نے کہ انہاں دے جسم کدھرے گل سڑ نہ جاون کدھرے ان تھکاوٹ نہ ہو جائے 6 مہینے بعد فرشتے آکے کروٹ بدل دینے جدو ولیاں دی کروٹ بدل کے جان لگ دینے تے جاندے جاندے کتے دی کروٹ بھی بدل جاندے کتا کدھرے بیٹھا ویکھو توجہ کرے کتے دی عادت ہوندی جدو بیٹھ دے نا وہ اپنے بازو بھی اگے کر لیندے تے اپنے پاؤں بھی اگے کر کے بیٹھ دے اللہ نے قرآن نے جو دے بیٹھن دا انداز بھی ایو ارشاد فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ فرمایا ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھ گیا کتا نہیں ان کا کتا ان کا جب تک ان کا نہ ہوگا تو قیمت ہی کوئی نہیں جدو ان کا ہو جائے نا پھر قرآن چ کتے دا ذکر آ جاتا ہے پر ہوئے ان کا فرمایا ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھ گیا حضرت جمال موسلی رحمت اللہ علیہ کے ولی گزرے نے مدینہ طیبہ گئے تھے بیمار ہو گئے آخری بیلہ شاہ جی جدو آیا نا تے مریدہ نو فرما لگے انج کرے میں نے جنت البقیع چے دفن کرے ہو تے جدو میں نے قبر بنا لو نا میری تے پھر قبر دے اتے جدو کتبہ لگاؤ کہ دے اتے لکھو وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھا فرمایا میری قبر تے یا لکھو کہ آؤ سرکار دو عالم تک کتا انہاں دے بوئے اتے بازو پھیلا کے بیٹھے اس ولیاں دے کتے نے دسیا کہ ولیاں دے بوئے آئیے تے آکڑ کے نہیں آئی دا بازو پھیلا کے آئی دے اتھے آجزیاں لے کے آئی دے اتھے جھک کے آئی دے ہن گرامی قدر حضرات امام غزالی رحمت اللہ علیہ فرما دینے کہ اے ولی تے جنت جانے نے پر پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ جنت چ جامل لی 2 چیزاں ضروری ہیں ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا بندہ مومن بھی ہوئے تے عمل بھی صالح کیتے ہون ہن نہ کتا مومن تے نہ عمل صالح پر جانا جنت بھائی ہن کتے نو کیڑی شاہ جنت چلے چلی ہے نہ او دے کل ایمان تے نہ او دے کل عمل صالح نہ انہیں نماز روزہ حج زکات کوئی انہیں عمل صالح بھی نہیں کیتا پر جانا انہیں جنت کیویں جائے گا ساڑھے فیصل آباد نے ایک بہت بڑے خطیب گزرے نے انہوں دا نام سی حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ
آپ فرماتے ہیں میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا فرماتے ہیں جدو ٹرین ٹری نا تے او ٹکٹ چیک کردا پیا آوے تے مینوں خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا یا تے مینوں اگلے سٹیشن تے اتار دے گا یا گرفتار کرا دے گا یا میرے کو 11 گنا جرمانہ لوے گا آپ فرماتے ہیں میں گھبرا کے اس طرح کر کے ڈبے چ جھاتی ماری نا تے او سامنے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف میرا مرشد خانہ میرے مرشد کامل حضور یوسف المشائخ رحمت اللہ علیہ دے دادا جان قطب العالمین حضرت پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تے نال آپ دا خادم بیٹھا ادھر چکر قریب آکے کہندہ مولوی جی ٹکٹ تے آپ اشارہ کر کے کہنے لگے جی میں اونا نالا میں اچھا جڑا کسے نال ہے او دا تصور کر کے آکے میں اونا نالا چیک کرنے جا کے بابا جی نے آکھا ٹکٹ بندے آپ دو سن پر ٹکٹاں اپنے 3 چیک کرائیاں چیک کرتے ٹکٹ چیک کر کے چلا گیا تے اٹھ کے پیر افتخار الحسن شاہ زیدی فرما دنے میں بابا جی دی نال سیٹ تے بہ گیا تے میں جا کے عرض کی تھی بابا جی بندے تو سی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں تے بابا جی مسکرا کے فرما دنے میں نے پتا سی کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ فرماتے نے میں دنیا دی اکھے میں نالا میں بچا لیا نہیں میں جوانوں جڑے بلے قیامت دنے آبے گا انجی سارے نے ٹولیاں بنا کے جنت والا جانا ہے اس کتے نے بھی جنت والا جانا ہے میرا ایمان کہندہ فرشتیاں جنت دروازے سے کھلا اور کے پوچھنا ہے او ذات دیا کتیاں جنت وال کدھر آ رہے ہیں انہیں اکھنا ہٹ جاؤ میں کلا نہیں آیا میں اونانا میں انہاں نالا تے جڑا ہوئی انہاں نال جائے وہ پاویں پھر کتا ہی ہوئے جنت جاندہ ہے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دیندے وہ تقدیریں ہی بدل دیندے اتھے پھر کتا بھی جنت چلے جاندے جڑا اللہ والے دے دروازے تے آ کے بہ جان عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں قلب میرے تے قلب میرے جندرا بجیا کنجی سایاں ہاتھ تیرے ایک کنجی سایاں ہاتھ تیرے اے نام خدا دے نام خدا دے کولی جندراؤ دلو لگے دل میرے تسی بھی کسی اللہ والے کل جایا کرو اتھے پیران کو لایا کرو آکھا کرو قلب میرے تے جندرا وجیا تے کنجی سائیاں ہاتھ تیرے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ آپ کو لابدہ مرید آیا تے کہنے لگا بابا جی اے میرا پتر ہے تے ایک سکھنی تے عاشق ہو گئے انہوں درہ سمجھاؤ بابا جی نے سمجھایا اگلے دنوں بابا پھر آ گیا پتر لگ کہنے لگا حضور منع نہیں ہویا یہ رات انہوں ملن گیا سے پیر جماعت علی شاہ صاحب نے پھر سمجھایا تیسرے دنوں پھر آ گیا کہنے لگا یہ منع نہیں ہویا انہوں پھر منع کرو تیسرے دن سمجھایا چوتھے دن پھر آ گیا کہنے لگا بابا جی منع نہیں ہویا پھر جماعت علی شاہ صاحب جلالے چاہ کے تو اس منڈے نو فرمان لگے اوہ پترہ تو گناہ چھڑنا ہے کہ نہیں کہنے لگا بابا جی میرے کو گناہ چھوٹ دا نہیں آپ جلالے چاہ کے فرمان لگے اج تو بات تو میں نے گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑیں گا یا میں فقیری چھڑ دے مانگا جدو ساڑھے بابے تقدیرہ بدلن تے آنا پھر چور آوے تے انہوں کتب بنا کے بیج دیں شرک پردہ تاجدار حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ میاں شیر ربانی اثر دی نماز پڑھ کے مسلط بیٹھے تھے آپ دا مرید اپنا پتر لے کے آیا کہنے لگا میرے پتر دا نام فتح محمد حافظ قرآن ہے تھوڑے جائے تو سی ادھر ہو جو میرا ساؤنڈ والے نہ رہتا ہوں یہ حافظ قرآن پر نماز نہیں پڑھ دے نو سمجھاؤ حضرت میاں شیر ربانی اس بچے نو فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھ دا کہنے لگا بابا جی میرا نماز دل نہیں لگ دا اے میرے والے بیکھو بابا جی نے اپنی شہادت دی انگلیوں دے دل تے رکھی
تے دلو تے انگلی رکھ کے فرمان لگے جا دل لگیا کرے گا، جا دل لگیا کرے گا. پھر انج دل لگا، انج دل لگا، انج دل لگا. اثر دی نیت کر کے کھلوندا مغرب ہو جاندی ہے، عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے. بندے رب دے نظر کر کے تقدیر ہی بدل دیں تھے. وہ ساڑھے بابے جدو نگاہ کرن پھر تقدیراں بدل دے دے. حضرت پیر مہر علی شاہ صاحب گولڑے دا تاجدار. تو اسی نا سبحان اللہ بولیو تو انہوں کدھر نظر نہ لگ جائے. پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے دور اچھنا ایک گجرات اچھ ڈاکو گزرے ہوتا نا سی گامو ڈاکو. اتنا مشہور ڈاکو سی کہ شام ویلے اعلان کر دیندہ سی کہ اج میں فلان چودھری دے گا ڈاکا مارن جانا ہے جڑا روک سکتا روک لوے. اتنا بڑا ڈاکو. ایک دن راول پنڈی دے بازار چو گزریا تھے او پیر مہر علی شاہ صاحب سامنے تو آ رہے. سید بھی ہوئے، ولی بھی ہوئے، عالم بھی ہوئے. تے خوبصورت سا نہ تے انہیں ویکھیا تو انہیں خیال آیا بابا بڑا سونا ہے تے دا مرید نہ ہو جاواں. گولڑا شریف جا کے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی میں مرید بنا لو. پیر مہر علی شاہ صاحب کے فرمان لگے تیرا نام کدھر گامو تو نہیں؟ کہنے لگا جی بابا جی میرا نام گامو ہے. فرمایا گامو ایک گل یاد رکھی جدو ولیاں دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندہ ہی. انہیں ہاتھ چھوڑا لیا تے کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا، روزہ رکھاں گا، حج کراں گا، زکاة بھی دے دے گا، پر چوری میں نہیں جے چھڑنی. اے میرا کاروبار ہے تے اے میں نہیں چھڑنی کیونکہ عادتاں پہیاں جاندیاں نہیں. پاویں ہون چنگیاں تے پاویں ہون مدیاں. جنہاں نو عادت پئی ہوئے نا او محفل تے یا مسجد چاہوں تے جتی کدے اپنی پا کے نہیں گئے. ایسا رہی ہے نا جی. او مسجد دے پکھے بھی لا کے لے جاندے ہیں جنہاں نو عادت پئی ہوئے. انڈیا دا شہر رامپور اتھے کلہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ. وہ مسجد بنوارے رامپور دے اندر تے شام نو مزدوراں جدو مزدوری لینا ہونا نا تے بابا جی نے مسلح تھلے پیسے دینے. ایک مزدور نو خیال آیا کہ بابے نے مسلح تھلے نہ کوئی خزانہ دفن کیتا ہے جتو پیسے دین دے. عشاء دی نماز پڑھ کے سارے چلے گئے تو مزدور آ گیا. انہیں مسلح چکیا تے زمین کھودنی شروع کی تھی. ساری رات زمین کھود دا رہا، پانی نکل آیا تا دولت نہ ملی. فجری ویلے دی اذان ہوئی تو انہیں زمین برابر کی تھی، مسلح بچھا کے چلا گیا. اگلے دن مزدور پھر مزدوری کر کے آئے تھے. بابا جی پھر مسلح تھلے پیسے دی جاون. او مزدور آیا تھے بابا جی انہوں نے ڈبل دیاڑی دیتی. وہ کہنے لگا جی میں سنگل دیاڑی لگائی ہے. فرمایا تو رات بھی تے لاندہ رہے نا. عادتاں پہیاں جاندیاں نہیں. وہ کہنے لگا بابا جی چوری میں نہیں جی چھڑنی. پیر مہر علی شاہ صاحب فرمان لگے گامو تیری شرط ہے؟ کہنے لگا شرط ہے. فرمایا پھر ایک شرط میری بھی ہے. حضور کیڑی؟ فرمایا جا گامو جم جم چوریاں کر، پر جدو چوری کردہ ہوئے میرا لحاظ کریں، ویکھیں میرے سامنے چوری نہ کریں، میں قیامت نو شرمندہ نہ کریں، میں تیرا مرشد ہوں. انہوں خیال آیا کہ مرشد کہہ رہے ہیں کہ گولڑے چوریاں نہیں کرنیاں تے بار پیاں کرو. انہیں آکھیا بابا جی میں نے شرط منظور ہے. پیر مہر علی شاہ صاحب نے ہاتھ پکڑیا، کلمہ شریف پڑھایا، توبہ کی کرائی تو فرمایا جا تو میرا مرید میں تیرا پیر. گامو جدو دروازے چ پہنچیا نا تو پیر مہر علی شاہ صاحب آواز دے کے فرما دے گامو. مڑ کے کہنے لگا جی بابا جی. فرمایا شرط یاد رکھیں. کہنے لگا بابا جی بڑی یاد ہے. نوجوانوں جڑ ویلے گامو ٹریا دی رات ویلا گجرات پہنچی آؤ. عادتاں پئیاں نہیں جاندیاں. گامو ایک گھر چ وڑیا چوری پیا کردا ہے. جدوں سامان اکٹھا کر کے چکن لگا کہندا بابے کہ حیران رہ گیا اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے. اسی کمرے چ نفل پہ پڑھ دے. گامو سامان سٹیا تے دوڑیا باہر. تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا. شکر ہے پیرا نہیں ویکھیا. دور گیا دوسرے گھر چ وڑیا چوری پیا کردا ہے. سامان اکٹھا کر کے چکے جڑ ویلے باہر نکلن لگا دروازے کل پہنچی آؤ. پیر مہر علی شاہ نے دامن پکڑ لیا. پکڑ کے فرمان لگے گامو حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا. بندے رب دے نظر کر کے تقدیر بدل دیں گے.
جڑے بابیاں دی نظر چاہ جانا پھر بابے تقدیریں ہی بدل دیں تقدیریں ہی بدل دیں وہ اجڑی پہ بکری چارے نا تے ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی وہ بگیاڑاں جو گئی وہ بکری اجڑ جو وچھڑ گئی تے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈردی دور چلی گئی اچانک اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے بگیاڑ نے بھی چھلانگ لگائی نیچے دلدل سی بکری دلدلے چ پھنس گئی تے بگیاڑ بھی وہ بھی دلدلے چ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بھگیاڑ روے تے بکری ہسے بھگیاڑ بکری بل ویکھ کے کہنے لگا ڈب کے میں بھی مر چلیاں ڈب کے تو بھی مر چلیاں میں رونا تو کیوں ہسنی ہے بکری کہنے لگی او سورج وال ویکھ بھگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا ڈیگر دے دن گیا محمد اوڑو کنوں ڈب جانا کہنے لگا سورج ڈبن والا شام ہون والی ہے تے ڈب کے دو میں مر چلیاں میں رونا تو ہسنی ہے تے ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی بے تھوڑی دیر دے بعد شامہ پہ جانی آنے میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں پاڑے چ جا کے بکریاں کننی آنے بچ میں نہیں ہونا میرے سائنوں میریاں فکران لگ جانی آنے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو ڈھونڈ کے کٹ کے لے جانا ہے بے میں اسنی آؤں تیرا کی بنے گا تیرا تے مالک کی کوئی نہیں چیچہ بطنی والے قرب و جوار پہ ہونے والے ہوں پتہ چل گیا پیچھے سائی جوندے ہون بچانے آئی جاندے سائی جوندے ہون تے بچان آئی جاندے نے سورہ یوسف پڑھ کے بیکھ لانی تے زلیخہ 7ویں کوٹھری چلے کے گئی سے پر جدو زلیخہ قریب آئی تے حضرت یوسف نے انج کر کے گھبرا کے دیوار وال ویکھیا تے دیوار وچ آپنو آپ دے ابا جان حضرت یعقوب نظری آ رہے انہاں دنداں دے نیچے انگلی لئی تے فرماندے نے نا پترا گناہ نہ کری نبی ہیں پتر بھی نبی دیں پترا بھی نبی دیں پڑپوتا بھی نبی دیں آپ بھی نبی ہیں اوہ پترا گناہ نہ کری اور دوڑ جا او پترا دوڑ جا جدو ابا جی نے آکھے نا دوڑ جا جدو مرشد آکھے نا دوڑ جا تے یوسف تالے لگے دروازے بل دوڑے 7 تالے 7 دروازے تلوارہ دروازے کھل دے جا رہے تالے ٹوٹ دے جا رہے پتہ چلیا سائیں جوندے ہون تے آئی جاندے نے سائیں جوندے ہون تے آئی جاندے تو بھی کوئی اپنے سر دا سائیں رکھی اوکھے والے کدھرے آواز مارنی پہ جاندی کدھرے سوکھے ویلے تے اوکھے ویلے اپنے ولی نو کدھرے اپنے مرشد نو اپنے سائیں نو آواز دے میں ممبر رسول تے بیٹھا زندگی چے جدو پکارے ادو ہی آگے حیاتی چے جدو پکارے ادو ہی آگے اس سر دا سائیں رکھیں جنہوں اوکھے ویلے پکار سکے پھر ویکھی سائیں بوڑ پہندے نے پھر سائیں آ جاندے نے انسان نو مشکلات چو نکال کے بھی لے جاندے نے